اذا جاءهم الموت بندے دے موت دا ٹائم آ پہنچے انسان دی روح پیرا جو نکل دے پیڑ دے سینے جو نکل کے نرگڑ دے گھڑی دے پہنچ گئی ہے 27 پارہ سورت دنا سورت الواقعہ فرمایا فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون آیت نمبر 83 تے 84 حوالے کیوں دوستاں نوں وکھیدا پیاں جیویں قرآن پاک زبان نال پڑھنا ثواب ہے قرآن کنا نال سننا ثواب ہے قرآن پاک دی اکھیاں نال زیارت کرنا ہی ثواب ہے جیرے ویلے بندے دی روح پہنچ گئی ہے گھنٹی اتے حلقوں میں تساں دیکھ دے پیاں دے ہو اتے کھلومن والے میت نوں روح نکل دی پئی سکرات لگ گئے اس ویلے بندہ اللہ دے سامنے التجا پیا کرے گا اتے کھلونا کو پتہ نہیں لگتا فوت تھیمن والا بندہ آخدا پیا رب ارجعون یہ حوالہ قرآن پاک دا سامنے اے میرے پروردگار جیری روح پیرا چو نکلئیے پیرا نے پاسے پچھو دے جا والا پیڑ دے سینے چو نکلئیے پیڑ دے سینے والے پاسے بلا چھوڑ اللہ کیوں درخواست کرے نا میاں روح پچھو دے والا من دی لالی اعمال صالحا فیما ترکتو ہن میں نے کمل کرے سام ہن چیتا جاتے آئے بندے دا رب العالمین دی طرفوں جواب آنے اے حوالے دے میں انہیں رکھی اللہ فرمائے دے کلا جیری روح پیرا چو نکلئیے پیرا نے پاسے ملنا نہ منجن لے دا جیری گوڑیاں دے پیڑ دے سینے جو نکلئیے میں اللہ پیڑ دے سینے لے پاسے نہ ولن لے دا ہون نیک عمال کرن واسطے زندگی دی مولد منگدے بندے فوت تھی بجنے لیکن اللہ کریم روح پچھو تے نہیں ولن ڈیوڑی دنیا کا قدر نہیں نا ایک سا انسان دا قیمتی بندے قدر نہیں کی تھی آج آتا میں نے کمل کرنا چاہنا آپ صلی اللہ علیہ وسلم نے کمال دی مثال بیان فرمائی حدیث پاک وچ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے بنی اسرائیل پچھلی قوم دی حکمائی ساری ماما بھیڑا ہی سنیں تے گناہگار عورت آئی رستے دے بیدی پئیے کتا نظر آیا سے جیرا اپنی زبان کڑ کے سنی مٹی دے بیاں پھرے دا آئی آپ صلی اللہ علیہ وسلم فرمانے نال کھوت آئی لیکن کھوت اندر رسی بھی نہیں تے بوکا بھی نہیں گناہگار مہینے سر دا پوچھنا لہا کے انہوں پاڑ کے گڈھاں دے کے رسی بنائیے تے پیرا وچوں چمڑے دی جُتی لہا کے کپڑے دی رسی نال بن کے کھو دے پانی دے اندر لڑکائیے تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم فرمائے نا جُتی دے اندر بھرا ہویا کھو دا پانی پی کے کتے نو ہوش آیا اللہ دی رحمت نو جوش آیا اللہ گناہگار مائی دے سارے گناہ معاف کر چھوڑے اسا اس نو ثواب سمجھا ہی نہیں اسا تو بے زبانوں کو تکلیف لے کے خوش نہیں ہیں